دو سید نے بڑے صغیر دے بڑے مشہور، ایک دا نام ہے سید روشن دین گیلانی، کام تے ہم شروع کیتا ہے، دوجے دا نام سید رسول شاہ گیلانی۔ اے چلتے چلتے عراق وچوں چلے نے آ گئے گولڑے، جتھے میں چھڈ کے جاواں گا اگلے سال مولوی سدیون کی اے ایتھوں اگے پڑھ آ گئے نے گولڑے۔ گولڑا ایک قوم ہے، گولڑا قوم ہے، ایک گولڑا پنڈی تو 17 کلومیٹر دور ہے گولڑا شریف۔ اے شریف بنے سیداں نال، پہلا صرف گولڑا سی، تیری سمجھ نہیں گل ہے، پہلا صرف گولڑا سی، سیداں دی جوڑی آئی ہے تے گولڑا شریف بندے ہی ہوئے جتھے شریف ہون، پاک پتن شریف، اجمیر شریف، بول دے سی ہوئے، شرق پور شریف، ملتان شریف، جتھے شریف لگے سمجھی کوئی ولی۔ میں پہنا سید روشن دین گیلانی نمبر 1، نمبر 2 سید رسول شاہ گیلانی، دو میں سکے پرانے عراق چوں چلے، ڈیوٹی لگ گئی ہے گولڑے۔ سیدہ نے آکے ڈیرہ لا لیا، اپنی مسجد بنا لی۔ حکومت دی اس وقت انگریز دی تے راج سکھاں دا تے ہندوؤں دا، گولڑے دے آسے پاسے جنہ علاقہ سی ایتھے راجدانی سی سکھاں دی۔ جدوں سیدہ نے ڈیرہ لایا، ہم بڑے تحمل نہ پڑھ رہے ہیں، گھبرانا نہیں، پر میرا لکھنا ہے اس ڈیرہ لان لال جتھے جتھے کو ٹاواں ٹاواں مسلمان سی نا، او پتنگ اڑ کے شمع دے آن لگ پہ، شمع دے آن لگ پہ۔ ہون اللہ نے ایک جانور کا پتر دیتا، سید روشن دین گیلانی نو نا رکھیا سید نظر دین گیلانی، سید نظر دین گیلانی شاہ، جو گیلانی کہندے میں حسن دی نسبت نال، غوث ثقلین دی نسبت نال گیلا۔ میں ایک واقعہ پڑھیا کہ نوح علیہ السلام دی پیڑی 6 مہینے یا 40 دن تردی تردی نا جودی پہاڑ تے کیوں رکی ہے؟ انہوں ابو قبیس تے رکنا چاہیے سی، انہوں وہ تے رکنا چاہیے سی، انہوں تور تے رکنا چاہیے سی، جودی تے کیے جدوں پتہ لگا نا تو اے دے تھلے ایک پنڈے جنہوں گیلان آندے نے، میرا پتہ لگا نبیاں دے بیڑے میں پناہ ملدی ہے تو میرے غوث دے غوث دا تے میں سپیشلسٹ ہوں چونکہ میں قادری ملانگا، لیکن سن غور دینا حال جہاں انہوں نے ڈیرہ لا لیا، سرکار کو اللہ نے پتر دیتا نام رکھیا سید نظر دین۔ غور نہ سن، آپ دا لقب جڑا ہے نا وہ اجی صاحب، بیٹا جنہوں نے پتہ چپ رہو، جنہوں نے پتہ انہوں سنام دیو، آپ دا لقب کی ہے اجی صاحب، اجی جی، اجی پوٹھو آری زبان وچ والد نو آندے نے، چونکہ آپ میر علی شاہ دے والد نے، جیڑا میر علی شاہ دا بھی ابا ہے، علی حسین دا بھی ابا ہے، ہوں دے گل دی تینوں سمجھ آ گئی ہونے گل سن غور دے نال۔ اے میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ دے والد نے نظر دین، سونے بڑے نے، زلفاں نے کالیاں کنڈنا والے وال، لمبیاں لمبیاں زلفاں۔ سید بادشاہ صبح اٹھ دے، تہجد دی نماز فجر دی نماز پڑھ کے سارا دن مسجد اللہ اللہ، ایک تو نا یاد تیری اور عالم تنہائی ہے، کس کا کر میں عبادت تیرا شیدائی۔ سید نظر دین گیلانی سارا دن مسجد اللہ اللہ کر دے نہیں، ایک گل سکھانوں چنگی نہیں لگی، کیوں جتھے حق دا ڈھول بجے وہ باطل نوں چنگا نہیں لگدا۔ اونا کیا بھی جے اے سید ایدہ ہی رہا نہ تھے تے ہولی ہولی ساڑھے ہتھوں ووٹ کٹ دے جان گے تے اینا دے۔ ایک سکھ لڑکی نے بدکاری کی تھی، جا کے سنتا جی میں موڑ پڑھ رہا، ایک سکھ لڑکی نے بدکاری کی تھی، حاملہ ہو گئی، او دا فالت انہیں کیا بھی میں نے عیب اپنی دیدہ چھپاما کیوں،
یکدم ذہن چ آ گیا کہ جڑا قلعہ دار ہے وہ بھی سیداں دا دشمن ہے تے میں بھی سیداں دا دشمن ہے. کہن لگا کہ کڑیے جے تو اے بہتان نظر شاہ تے لا دینا کہ اے بدکاری نعوذ باللہ من ذالک اینے کیتی ہے, ایک تے پیر بدنام ہو کے تھو ٹر جان گے تے نمبر 2 ساڈی عزت بھی رہ جائے. ایک گل کرن دی رہے اس ویلے کڑی نوں نال لے کے قلعہ دار دی بارگاہ پیش ہو گیا. اے بچی دے نال بدکاری کیتی استغفر اللہ. نظر دین گیلانی سید نے قلعہ دار کہندا گرفتار کر کے لے آؤ. پیر میر علی شاہ صاحب دے والد دے ہاتھ وچ کڑی ہے, گرفتار کر کے قلعے تے لے گئے. جدوں گئے نا اس وقت سجادہ نشین سن آپ دے سکے ماموں چونکہ مڈ پڑھ رہا اور انہاں دا نام سی سید فضل دین گیلانی. سید فضل دین اے سن سجادہ نشین. وقت اے سجادہ نشین سن جا پہنچ گئے. قلعہ دار اگے مخالف سی, انہیں جاندی بغیر گواں تو فیصلہ سنا دیتا کہ چیخا بالو سویرے اگ تے اے دے ہاتھ پیر بن کے سویرے اگ وچ سٹ دو, اگ وچ سٹ دو. میرا گھبرا گیا. اگ وچ سٹ دیو چاہے خبر بار پھیلی. او جنیاں مسلمان عورتاں سن جنیاں سیداں دیاں غلام سن اپنے کانٹے لائے, اپنی چوڑیاں لائیاں, اپنے زیور کٹھے کر کے روندیاں پڑدیاں کے کہہ لیاں وے قلعے دارا اے سید دادا گناہ گار نہیں, اگر پھر بھی آنے گناہ گارے ایک پلے وچ حسن دا لال رکھ لے, دوجے پلے ساڈے زیور تول لے. سبحان اللہ. میرا تو خیال ہے اجے تے کام شروع کیتا ہے. ایک پلے حسن دا لال رکھ لے, دوجے پلے زیور رکھ لے. انہیں کہا نا آگے جلایا جائے گا. ایک خبر گئی ہے سید فضل دین گیلانی آپ دے ماموں کو. جدوں انہاں سنیا نا انہیں قلعہ دار نے کہا ہاں اگر سجادہ نشین آ کے اے دی صفائی دیوے تے میں چھٹ دیاں. آپ نے کہا نا انہوں آگے چی سٹو تاکہ حق تاکہ سچ اور کوڑ دا نکھیڑا ہو جائے. تو منظر تے وے حقی ہوئے واسطے پیر میر علی شاہ دا والے دے پورا آسمانہ تے فرید آسمانہ تے پکار پہ گئی پروردگار اے آل نبی اولاد علی اے آگے جلگے نے سان فرمایا خاموش انی عالم ما لا تعلمون. سبحان اللہ. بدھ دا دینے لکڑیاں چکھا جوڑ دیتی. رات دا ٹائم قید خانے سید نظر دین گیلانی سو گئے. میرے گولڑے والے دے باپ خواب بغداد والا ملیا. کون پیروں کا پیر ہے, پیروں کا روشن ضمیر ہے, بغداد والا دولہا دیکھو سب کا دستگیر. میرا بغداد والا والی خواب وچ ملیا. سرکار فرمان لگے بچے امنا خبرہ ایک بار سبحان اللہ دکھائے. سویرے تہجد دی نماز پڑھ دے غسل کر وضو کر کے چٹا لباس کرو منگوا کے پہن اتن پکڑ کے نہ ڈان خود جا کے چکھا دے بیٹھ جانے. پھر نظارہ وے قدرت کی کر دی. سمجھ آ رہی گا نہیں. صبح بدھ دا دن چڑھیا, ٹول بج گئے, سرے عام صدا دے رہی ہیں. گولڑا تے پنڈی دے گردوں آدھے لوگ کٹھے ہو کے آ گئے. انہاں کیا بھی آئی سید نو جلایا جائے گا. لکڑیاں کٹھیاں کر لیاں, جہاں چکھا تیار ہو گئی. فرمایا کوئی سپاہی میں نو ہاتھ نہ لائے. لے یدھبان کمر ریجس, میں اس خاندان دا فرضا جنہ دے نیڑے پلیتی نہیں جاندی. سرکار ٹور پہنے آگے خود بہت چکھا دے بہ گئے. آئے سپاہی انہوں نے تیل سٹیا, تیلی لاندے نے تے آگ
चुप ही कर गया तीली लांदे ने ते अग तीली लांदे ने मैं फिक्रा बोल गया तुम समझ नहीं तीली लांदे ने पर अग तू केड़े पासे ले गया ते मैं केड़े पासे तीली लांदे ने पर अग किसी को नहीं समझ आ गई फिक्र तीली लांदे ने पर अग नहीं लगदी इन्नी देर नूं किला दौर हो गया उन्हें क्या सिपाही भी शहीदां दे नाल मिल गए नहीं वो इल्जाम लाने वाला कह लगा मैं करना उन्हें तेल दा पीपा लिया के मेरे मुर्शद दे कपड़ियां ते सुटिया सुके हुए बने में ते बनौले लेके उन्हां नूं अग ला के जब भांबड़ मचिया ते सुटिया उत्ते जिवें हवा चले इवें भांबड़ा विच मेरे मुर्शद दियां लाल जुल्फां रहंदियां बोले नहीं 7 साल का ठेका कर फिर मेरे लिए शाह खानदान समझ जुल्फा लेना दिया ने पईया थोड़ी देर तो बाद वो बड़े में सड़ गए लकड़े जिहड़ी ओनू भी अग नहीं लगी सरकार दे कुर्ते नू अग नहीं लगी मुर्शद तस्वीरां विच करदे ने ये मंजर वेख के किला दौर गल में साफा पा के कह लगा सईदा माफ कर दे गलत अलामा दिता जेड़े बंदे ने इल्जाम लाया कह लगा इनू चुको ते बल्दी होई बाज सुट दे बल्दी आगे च फिक्र अगले ते तू बोलना ते तू चुप रहा ते दुख होएगा इनू सुट दियो सरकार बैठे ने चिखाए हाथ प्या जोड़ के कमांदा बाहरो मेरे अली शाह दा बाबे प्यादा ना ना जिन्नी देर तक मैं ओदा पुत्र जिन्नू रहमतुल लिल आलमीन आंदे ने पहले इनू माफ कर जागी है पहले इनू माफ कर फिर मैं बाहर आवांगा नाराए तकबीर पहले इनू माफ कर फिर मैं बाहर आवांगा माफी मिल गई सरकार निकले ने बाहर फजलदीन रहमतुल्लाह ताला अलैह सैयद गिलानी दे दरवाजे तक फुल्लां दे हार पा के पीर मेर अली शाह दे फरजांद नू लेके आए ने जागी जरा हुन मैं लगूं क़यामत पढ़न जा आए ने लोकी मुबारकां देने ने इन्नी देर नू एक मजसूब किनू आंदे जदों बंदा ए चकियां पी के रियाजत करके मंजिल ते पहुंचदा ना तो ओदे सामने 2 प्याले रखे जाते हैं एक चिट्टा शरबत दा एक लाल शरबत दा जेड़ा चिट्टा पी लै ओनू सालक आंदे ने जेड़ा लाल पी लै ओनू मजूब आंदे ने जेड़ा दोवें पी जाण ओनू कलंदर आंदे ने जहां आया सामने वो मजदूब आ गया आए हाय फिकरा लगा बोलन यार पता नहीं समझ आ गई कह लगा गल सुनो पीरो मैं पहाड़ा दा पंछी हां पहाड़ा च रहण वाला ये लोग की आके मुबारकां तेनू पे देंदे ने मैनू कोई नहीं पुछदा मुर्शद मेरे हाथां नू वेखो तेरे पुत्तर दी अग बुझांदियां मेरे हाथ नू छाले पै तू समझे ही नहीं यार दरवेश दी ताकत की है एक बार सुभान अल्लाह क्या है तेरे पुत्र दी अग बुझांदियां मैनू मेहंदियां कोई नहीं लांदा मैनू मुबारकां कोई नहीं देता अग मैं बुझांदा रे समझ आया नहीं वाली बोले नहीं ए नहीं अल्लाह दे वली ए नहीं अल्लाह दे वक्त गुजरता गया है यकम रमजान आ रही है यकम कुछ बोल यकम 1275 हिजरी सोमवार का दिन कमाल है यार यकम रमजान 1275 हिजरी ते सोमवार का दिन ए मजूब कदी इस गली च टुरदा है कदी इस गली च टुरदा है कदों पीरां दे दरवाजे अगों लगदा है अजे भी आया नहीं ओ लोगों समझो मैं की पढ़ रहा सारा दिन गलियां च फिरदा है
بولدا نہیں کسے نال جدوں سجدہ دے بوئے کو لگدا ہے سونگ کے کہندا ہے میں اڑیکدا میر دی نظر والیا میر اجے آیا نہیں یکم رمضان 1275 ہجری سوموار دا دن ادھروں اذان ہوئی ہے گولڑے دی مسجد اللہ اکبر اللہ اکبر ادھروں سجدہ دے ویڑے چ پیر میر علی شاہ نے کرا اے مظلوم جلدی جلدی ٹردا آیا سید نظرین دے دروازے تے اکھاں بند کر کے ہاتھ بند کے سر چکا کے کھڑا اندروں عورت نکلی نکرانی وہ جا کے دی بابا جی ملنگ باہر کھڑا بڑی دیر دا کھڑے پینا ہے کوئی منگدا ہے یا سہری دی روٹی کھانے جو چکر کی ہے خدا تے پتہ سید نظرین گیلانی نکلے وہ میں پیس آئی وہ کیوں کھڑا ہے روٹی کھانی ہے روٹی کھانی ہے نہیں کوئی خیر خراب چاہیے نہیں کیویں آیا انہوں نے کہا میں نے 6 مہینے ہو گئے ان گلیاں پھر دیا جی خاطر میں پھریا وہ تیرے گھر آیا ایک باری منہ نہیں وکھاندا جی امید کی میں گولڑے دیاں گلیاں پھردا رہا او میں پاڑی پنچھی جی خاطر میں آندا رہا اج خوشبو دس دیو میرا آ گیا ذرا بات لیا میں زیارت کرا سرکار دے بابا جی اندر گئے اینج چک کے لیا آیا کدی ہاتھ چومدا ہے کدی پیر چومدا ہے چوم کے کہن لگا مرشد قیامت والے